السلام علیکم ناظرین، میزبان محمد افضل راؤ پروگرام لوکی کی کہنے دی ایک اسپیشل ایپیسوڈ لے کے حاضر خدمت ہے۔ ناظرین، جس طرح کہ تم جانتے ہو کہ پنجاب ٹی وی دی ٹیم مری دے دورے تے ہے، جتھے جتھے اسی گئے اتھے اتھے لوگوں دے نال تہاڈی گل بات کرائی، انہوں دے ویوز تہاڈے تک پہنچائے، انفارمیشن جیڑی ہے وہ بھی اسی پہنچائی۔ ٹی ڈی سی پی دا تاؤن ساڈے نال ہمیشہ تو ہی رہا، تو اسی آئے انہوں کا ایک نمائندہ پروپرلی سارے نال سی تاکہ سانو گائیڈ کر سکے کہ اسی کتے کتے جانا ہے، کس طریقے نال جانا ہے، کتنی دیر اتھے رہنا ہے، تو کی کچھ کرنا ہے۔ ساری پوری ٹیم بھرپور انجوائے کر رہی ہے، تو ہوں اسی گڈی جدو آ رہے سی تو انہوں کا یہ کہنا سی کہ ساری زندگی کا یادگار ٹور ہے۔ اج ناظرین سارا آخری دن ہے، سارا ڈپارچر ہے اج مری تو، اسی لاہور واپس جا رہے ہیں، لیکن لاہور واپس جاندے جاندے بھی بہت سارے ایسے نظارے نے، بہت ساری ایسی جگہاں نے جہی اِسی تمہیں وکھانا چاہتے ہیں۔ میں ناظرین اس ٹائم ایکسپریس وے تے موجود ہاں۔ ایکسپریس وے ایک تھی جانتے ہو کہ بہت وڈی روڈ ہے، تو میں ہوں تمہیں تھوڑا جا کیمرے کی اکھ نال میں وکھانا چاہاں گا کہ پیچھے تھی ویکھ لو کڈے خوبصورت گرین سر سبز و شاداب درخت نے، چھوٹی چھوٹی چوپڑیاں سانوں نظر آ رہی ہیں، تو تھوڑا جا اگر اتنے تھی اگر ویکھ سکو سفید رنگ کی بلڈنگ تمہیں ناظرین نظر آ رہی ہوئے گی، وہ پی سی بھوربن ہے، یعنی بھوربن دے وچ جڑا پی سی ہوٹل ہے وہی وہ عمارت ہے۔ یہ مطلب یہ ہے کہ اسی بہت کم فاصلے تے ہاں پی سی تو، تے بھوربن دا علاقہ ہے سارا، بھوربن اسی نہیں جا سکے، ساری کوشش ہوئے گی کہ نیکسٹ ٹور دے وچ اسی بھوربن جاواں تے اتھے جا کے لوگوں دے نال تہاڈی گل بات کراواں گے تے آپ بھی انجوائے کران گے۔ میں اگر اپنے کھبے ہتاواں تے دیکھ لو تسی اے روڈ ہے، گڈیاں اتھے جا رہی ہیں، ایکسپریس وے ہے ناظرین اے، تے اگر تھوڑا جا اتھے کیمرہ نو اسی کرنے ہاں تے بھورے کلر دے براؤن کلر دے پہاڑ نظر آتے تھے سجے ہتاواں گا ناظرین، اتھے اور جو خوبصورت نظارے ہیں تھلے تو ہم بھی اٹھ رہا ہے کیونکہ رہائشہ بھی ہیں تھلے، اس تو بعد ایکسپریس وے اتھے جا رہی ہے، تو ساری پنجاب ٹی وی ٹیم بھی اتنے کو فوٹوگرافی وغیرہ کر رہی ہے تھوڑی جی، تو اسی بھی تھوڑی دیر بھی فوٹوگرافی کران گے، تو اگر تم نال اسی چلتے جائیے تو یہ چڑھائی چڑھتی جاتی ہے، بلند ہوتی جاتے ہیں پہاڑ، تو تھوڑے تھوڑے فاصلے تے گھر بنے ہوئے ہیں لوگوں کے، لوگ اتنے رہ رہے ہیں، اتنے ٹمپریچر نہ دین اس ٹائم میں پتا کیتا سی کہ مائنس دے وچ جا رہا ہے، درختوں کی تعداد اسی وی خوبصورت درخت نے، کئی کئی جگہ تے سانو پیدل افراد بھی نظر آ رہے ہیں، تو اس طرح کے نظارے ناظرین سانو بار بار ویکھن نوں بہت گھٹ ملتے ہیں، اسی پہلی واری آئے ہاں تو اسی بڑا انجوائے کیتا ہے۔ تو اس ٹور دے وچ ناظرین ساری کوشش یہ رہی کہ جنی انفارمیشن اسی تمہیں دے سکیے دئیے، تو ٹی ڈی سی پی دے جڑے افسران نے انہوں نے سارے نال تعاون کیتا، انہوں نے بھی انفارمیشن کلیکٹیولی تہاڈے کول پہنچائی تاکہ تسی اگر پہلی واری اتھے آندے ہو مری دے وچ تے تانوں کسے قسم دی پریشانی دا سامنا نہ کرنا پوے۔ ناظرین ایکسپریس ہائی وے تے میں موجود ہاں اس ٹائم، تو ہوں اسی جا رہے ہیں، جڑا اگلا انٹرویو ہوئے گا وہ ناظرین ٹی ڈی سی پی دے جڑے مینیجر مری نے جناب جعفر کوہستانی صاحب، انہاں دا انٹرویو اسی تانوں وکھاواں گے، انہاں دے نال گل بات کران گے، پورے ٹور نوں سم اپ کران گے، انہاں دی گل بات تانوں سنواواں گے، جڑی گلاں وہ ٹوریزم دی ڈیولپمنٹ دے حوالے نال کران گے یا جڑی سہولیات دے حوالے نال کران گے وہ اسی تانوں سنواواں گے، تے اوور آل انہاں دے نال کچھ پرسنل کچھ چٹ چیٹ بھی اسی کران گے۔ اس تو بعد ناظرین ساڈا اج دا پروگرام یہ ہے کہ اسی پنڈی پوائنٹ تے جائیے، راول ڈیم جائیے، تو ہور جڑی جڑی خوبصورت جگہاں سانو نظر راستے نظر آتی رہی ہیں اتنے اسی سٹے کران گے، تھوڑی دیر واسطے رکاں گے تو لوگوں کے گل بات کران گے، تو خوبصورت نظارے کیمرے کی اکھ نال تانوں وکھاواں گے۔ تو آؤ ناظرین ہوں اسی چلنے ہاں، اس سیریز آف پروگرام کا جڑا آخری پروگرام ہے وہ تمہیں اسی وکھانے ہاں، جس جس جگہ تے اسی جاواں گے اتنے جڑے لوگ آئے ہوئے ہیں انہوں نے چل کے پوچھنے ہاں کہ وہ ان خوبصورت تے دلکش نظاریاں دے بارے کی کہندے نے، تے آؤ ناظرین ہوں اسی چلنے ہاں تے انہاں کولوں پوچھنے ہاں۔